گلون اشتا دے حفاظت لارا مالیار نشتا ددی گلونو پا اصلی کی سوکیدار نشتا تازه بسری دی سکارن دی پوکے غواړي تازه بسری دی سکارن دی پوکے غواړي افسوس پدے تازه کون کے دا انگار نشتا تخم دا گلو شتا ہر زڑکے خو گلونا نشول را معلومی کی او بخور لارا آبیار نشتا جماعت کے تنگ اجرہ کے تنگ کورنا تنور جوڑ شو کم خواتا اتختو دا تیخت چرتلار نشتا اسمان تتلے نشو پزمکا خخیدلے نشو خاوند سوکو اس کے مقرار نشتا مولیان لگیا پیران لگیا تبلیغیان ڈلے ڈلے مولیان لگیا پیران لگیا تبلیغیان ڈلے ڈلے سفر کرانگے دا چاخلق آثار نشتا لطیف اللہ دا اسلام شمع در نتتشولا قربانی گواری قربانے لمددگار نشتا قربانی گواری قربانے لمددگار نشتا الحمدللہ دا دے نشست روح روا الحمدللہ پا سٹیج مقامق ستاسو دوڑان دے جلوہ افروز شا دا گوی دا خطاب نمخ کے مختصر یو ناتیہ کلام دا پارا تشریف روڑی جناب شاہد اللہ شاہد صاحب او دا گوی ملگرے معاذ الرحمن سے دا سید